محمد وآل محمد استاد گرامی جناب قبلہ پیر سید ثاقب محمد رضوی صاحب انہوں نے اجازت نال کہ مولا قاری اعظم شہید اعظم مولا قاری اعظم شہید اعظم حق تے ہویا قربان سبحان اللہ ببر شیر جی زندگی گزار دسی پسرے شیر یزدان سبحان اللہ کیتی خیر القرون وچ شہنشاہی کیتی خیر القرون وچ شہنشاہی شاناں والے دی شان سبحان اللہ سرے نیزہ سر سرے بازار چڑھ کے سرے بازار چڑھ کے سرے نیزہ سر سرے بازار چڑھ کے پڑھدا رہیا قرآن سبحان اللہ سبحان اللہ دنیا منیا حسین دیاں عظمتاں نوں دنیا منیا حسین دیاں عظمتاں نوں دشتے کربل میدان سبحان اللہ شہید اعظم دی تک تک معراج قدسی بولے سرے آسمان سبحان اللہ سرے نیزہ سر چڑھیا زبان وچوں پڑھدا رہیا قرآن سبحان اللہ راشد بہتر نفوس قربان کر کے کیتا راضی رحمان سبحان اللہ ماشاءاللہ جی ماشاءاللہ کیویں کڑیاں مصائب دیاں جی کیویں کڑیاں مصائب دیاں اندر کربو بلا نے برتیاں نے صبر شکر شجاعت دے پیکراں جو نال صبر و رضا نے برتیاں نے ونڈیاں بے مثل ونڈاریاں نے ونڈاں بے مثل ونڈاریاں نے پنڈاں نال سخا نے برتیاں نے برتے کون وفاواں وسیم راشد جویں آلے ابا نے برتیاں برتے کون وفاواں وسیم راشد جویں آلے ابا نے برتیاں نے پھر شعر ہے کہ مقتل اندر صبور وچ صابراں دے مقتل اندر صبور وچ صابراں دے تکیاں گئیاں اداواں نرالیاں نے راضی سب تے رب سب رب اتے راضی سب تے رب سب رب اتے اے رضاواں نرالیاں نے سلسلہ وار محبت دے سلسلے وچ سلسلہ وار محبت دے سلسلے وچ کل دیاں کل عطاواں نرالیاں نے ود ہک تو ہک جناب راشد نظر آیاں وفاواں نرالیاں نے